و آل محمد۔ بیان فرمائیں گے شہنشاہ ذکر، فضائل ومصائب ملک علی عباس علوی صاحب۔ اختتام مجلس پر جو مومنین واپس جانا چاہیں گے، وہاں گاڑیاں کھڑی ہوں گی جو آپ کو مین روڈ تک چھوڑ آئیں گی، لہٰذا اطمینان سے آپ بیٹھ کے مجلس عزا سماعت فرمائیں۔ آخری ویلے دے وچ اٹھ کے نہیں جائیدا۔ جنازیاں دے ٹائم تے رلی دا ہے، چھوڑ کے نہیں جائیدا۔ کوئی لمبی مجلس نہیں پڑھنی۔ اکبر دے بابے دے مکانی ہو تے آخری ویلے چھوڑ کے تساں ٹر۔ کسے فقیر دا جنازہ ہووے تے لوگ چھوڑ کے نہیں ٹردے۔ مینوں بانی آکھے اکبر دا جنازہ ہے۔ فیر اس آکھیا سیدزادے نوں آکھیا تے او پڑھ گئے۔ میں اوکوں آکھیا کہ توں پریشان کیوں ہوندا پیا؟ اکبر کوئی ایڈا سوکھا لتھا ہے جو پڑھ گیا؟ میڈی زندگی ادھی گزری ہے سیالکوٹ وچ، ادھی زندگی میڈی گزری ہے سیالکوٹ دی دھرتی تے۔ کوئی ماں دا لال میرے جتنا پڑھ کے پھر لوگ خواہش کرن آخری ویلے دی، پھر میں ذاکر بندا۔ نہ کوئی پارٹی بنائی ہے زندگی چ، نہ اگوں پروگرام ہے، نہ پارٹی قبول ہوندی۔ وقت ضائع نہیں تیڈا کرنا۔ اس ویلے میں جاننا تہانوں گھراں دیاں تانگھاں لگیاں ہوئیاں، گھراں دے آرام تے ماواں بہناں دیاں، چھوٹے چھوٹے بچے نال لائے کے اس ویلے تائیں بیٹھیاں۔ صرف تے اسے واسطے بیٹھیاں نا کہ جیہڑی آخری ویلے، آخری ٹائم دے وچ دعا کردی ہے، اوہدی دعا لے کے ٹراں۔ آخری ٹائم حسین دی ماں دعا کردی۔ علماء تشریف فرما بیٹھے۔ گھنٹہ پڑھاں اوہ کچھ، 10 منٹ پڑھاں میں اوہ کچھ۔ اتھے ذاکری کھاتہ میڈا کوئی نہیں۔ بھرا ہے، سڈا، حاضری۔ تے پھر آخری ویلا، نام بھی میڈا اشتہار چ کوئی نہیں، کوئی واسطہ ہا تے آ گئے۔ ایہہ آخری ٹائم آیا، دیر دا بیٹھا، لیکن کی اپنے بخت نوں آکھاں کہ آخری مکانی زہرا دے چن میری لکھ چھوڑ۔ میں تینوں اس ویلے تھکاواں، میں تینوں اس ویلے تنگ کراں۔ بیٹھے ہو صبح توں شام تک، ماواں بہناں دھیاں بیٹھیاں، چلو کوئی راکھے تے گھراں دے بہا کے آئے بیٹھے ہوسو، کوئی سجن تے گھر ٹکا کے آئے بیٹھے ہوسو، کوئی رشتہ دار، کوئی دھیاں انتظار چ ہوسن، بابا ہنی ولسی، بھرا ولسی۔ جے ماں گھر تے انتظار چ ہوسی، پتر آوے تے کھانا ڈیواں۔ تیڈی زندگی ہووے۔ واہ واہ، میں بسم اللہ کراں۔ جیندا گھر جلدا ہے، یقیناً بھا اٹھدی ہے۔ ایہہ میں کوئی علم نہیں جو ہن جنازہ برآمد ہونا یا نہیں، لیکن وین میں دو علی اکبر دے کرنے۔ بے شک سارا مضمون پڑھیا گیا، لیکن میں اکبر دے بابے دی قبر تے کھلو کے اکو جملہ آکھیا، نہ میں تیرے کولوں مال منگن آیا، نہ میں کوٹھیاں بنگلے کاراں تیرے کولوں منگن آیا۔ اک پتر دتا ای، اوندے لکھ ہوون۔ تیڈی قبر تے کھڑ کے ایہو کجھ منگن آیا، اس دن موت دیویں جدن میں تیرا مصائب نہ پڑھ سکاں۔ میں اٹھیا اس ویلے ہاں جس لے اکبر دے بابے مہر لا چھوڑی ہے۔ سارا جہان ہی علی اکبر پڑھ لائے۔ سیدزادہ، کوئی ایڈا کو پیار آ علی اکبر دے نال شبیر نوں، ایڈا کو پیار آ۔ ہو سکدا ہے میری مجلس اسے جملے تے پوری ہو جائے۔ میں تینوں بالکل نہیں، خطبہ بھی نہیں پڑھیا، فضائل بھی نہیں، تینوں تھکاونا نہیں، تیری سوچ توں پہلے مجلس چھوڑن لگا۔ اتنا کو پیار آ علی اکبر دے نال، جیہڑے ویلے زین ذوالجناح توں لتھے نا اکبر دا بابا، تے گھوڑے قریب آن کے آکھے، اگر زین تے چڑھ آویں، میں تینوں نانے تیڈے دے روضے تے لے ونجاں۔ وطن دی ہوا لگی تے زخماں نوں آرام آسی۔ وطن بڑی پیاری شے آئی، زہرا دا بچڑا۔ او تہاڈیاں جوانیاں سلامت ہون۔ اکبر دا بابا تہاڈی بہت جوانی مارن چا۔ میں بسم اللہ کراں، بچیاں دی زندگی ہونے چا۔ واہ بھائی واہ۔ بھلا ہووے مولا، اس ویلے تے تہاڈا ماتم۔ ایہہ گل کر کے اک وین تینوں سنویندا، بالکل نہیں تھکیندا۔ حصہ بڑا سوہنا مل گیا۔ آخری ویلے جیہڑا بیٹھے ہیں، قبر چ پتہ لگسی۔ جس آخری ٹائم نہیں چھوڑا، قبر چ پتہ لگسی۔ کولوں پاسا لایس، جتھے لتھا، اتھے گھوڑے آ کے پاسا لائے۔ آہدا زین تے چڑھ آ، نانے دے روضے تے لے ونجاں۔ سیدہ دا گھوڑا، جلدی اٹھ، تیڈے پاسے جلن دی خوشبو حسین نوں آندی پئی اے۔ ہائے، میں بسم اللہ، ہائے اس ویلے ضرور کریں۔ اپنی مجلس نہیں، سیالکوٹ چوں کچھ نہیں کڈھنا۔ ہائے ضرور کریں، شامل ہوویں، 12ویں the list which تیرا نام پہنچے۔ جلدی اٹھ، تیڈے پاسے دا گوشت جلن دی خوشبو پئی آندی۔ گھوڑا، ایہہ سجدے گاہ میری بڑی گرم ہے۔ جیندے روضے تے توں لے کے جاونا ہے، 1.25 لکھ نبی دے نال او سجے ویکھ ٹبے تے آیا کرو۔ ہائے۔ واہ واہ، واہ واہ۔ تہاڈی زندگی ہووے، مجلس ہی پوری کر چھوڑی۔ واہ۔ آؤ ڈیکھ، علماء بیٹھے ہن، تصدیق شدہ جملے چار پڑھنے۔ او ڈیکھ ٹبے the gate تے 1.25 لکھ نبی دے نال نانا آیا کھلا ہے۔ پاسا پیا جلدا ای، جلدی اٹھ۔ میڈی سجدے گاہ دا گھوڑا، تینکوں علم نہیں۔ حسین بادشاہ اٹھ پونا، لیکن مینوں ڈس تے سہی، ایڈی گرم، بھاویں جیٹھ اے، کڈاہیں زمین نہیں ہوئی۔ گرم کیوں ہوئی؟ فرمایا، سورج دی ہر اکھ کھل گئی ہے۔ شیطان بے نیاز نوں آکھیا، اینوں آکھ ہر اکھ کھول کے شبیر تے لے آوے۔ بابا اکبر شاہ بادشاہ، بڑے پرانے جے عزادار ہو، اج اک جملہ میں قبلہ صاحب آکھن لگا، ذاکری دنیا چ انمول ہی آئی۔ اللہ جاندے، بڑی ذاکری ساری چوں اوکھا جملہ ہے۔ جناب آدم نے سورج نوں پچھے، تیریاں چند کرناں کھلدیاں، جہان تڑپدا ہے۔ ہر اکھ کھولی آئی شبیر تے، کیسا پایا ای؟ آہدا میں تینوں کے ڈساں، میں ہر اکھ کھول کے حسین تے شرمسار ہوں۔ واہ واہ، واہ واہ۔ سر چاویں، اج کیسٹ نہیں چلدی۔ تینوں اک سطر سناون لگا۔ ہر اکھ کھول کے حسین دے زخماں دے وچ جیہڑے ویلے میں گرمی حد توں زیادہ جیہڑی میری حد آئی بھیجی، میں خود پریشان اور شرمسار حسین توں ہویا۔ آدم آہدا ہے، سورج، ہر اکھ کھول کے زخماں شبیر دیاں دے وچ تے پھر شرمسار کیویں ہویا؟ آہدا، آدم، تینوں کیہڑا پتہ ہے، جیہڑے ویلے ہر اکھ کھول کے میں شبیر دے زخماں چ ڈٹھے نا، ہن تڑپدا ہوسی، حسین دے ہر زخم دے وچ میں کئی سورج ڈٹھے نا۔ اس ویلے حسین آہدا، بھاویں کول لہیا، اکبر دا سیک اجاں زیادہ گرم ہے۔ واہ واہ، واہ واہ۔ تھکی نہ، 2-4 منٹ اللہ دے بسم اللہ کرے۔ بھاویں نال لہیا، اے اکبر دا سیک بڑا زیادہ گرم ہے۔ خدا جاندا ہے۔ گھوڑا آہدا ہے، نانا آیا کھلا ای، بابے کول لے جاواں۔ فرمایا، انبیاواں دے نال بابا آیا کھلا ہے۔ فرمایا، ویر حسن کول لے جاواں۔ فرمایا، قاسم دی لاش دے ٹکڑے نال چوائیسیں۔ کوئی بیٹھے ہو سنن والے یا کوئی نہیں؟ میں بسم اللہ، میں تاں تیرا وقت ضائع نہیں پیا کردا۔ قاسم دی لاش دے ٹکڑے نال چوائے۔ گھوڑا آہدا، میں تینوں تیری ماں کول لے ونجاں۔ تیری ماں دی جھولی چ میں جوں کھادے ہن۔ تے آہدی آئی، اوکھے ویلے لاج رکھیں، میڈے غریب نوں چھوڑ نہ ونجیں۔ میں تے اس واسطے آکھے ماں کول۔ سید آہدا، گھوڑا یاد نہیں، آپ تے مینوں ڈسائی، ایہو جا والاں نال بہاری دیندی رہی ہے۔ آہدا، مولا پھر حکم تے کر، تیری ماں دی جھولی چ جوں کھادے نے، شاید جملہ سمجھ آوے۔ مولا کجھ تے اوکھے جے ویلے حکم کر، میں پورا کراں۔ تیری ماں آکھیا چھوڑ نہ جاویں شبیر۔ آہدا، کر سکدا ایں اوکھا سوکھا، مینوں اکبر کول لے چل۔ جدوں دا لتھا ہے مینوں ڈسدا کجھ نہیں۔ میں بسم اللہ کراں۔ جدوں دا لتھا ہے مینوں ڈسدا کجھ نہیں۔ ایڈا کو پیارا ہا، ایڈا کو پیارا ہا علی اکبر۔ رب محمد دی قسم، علامہ مہدی نواب کربلا دی زری دا ذاکر ہویا۔ اتھائیں دو وین کرن لگا۔ کئی محرم علامہ مہدی نواب کربلا دی زری تے پڑھے۔ علامہ صاحب آہدن، میں اک دفعہ حکم ہوئے تے علی اکبر دی شہادت شروع کیتی نواب کربلا دی قبر تے۔ آہدا، جیہڑے ویلے میں پڑھدا پیاں تے میں آکھیا، برچھی لگی۔ آہدا، اس ویلے دربان اندروں منہ تے ماتم کردا باہر آن کے آہدا، علامہ مہدی بس، اگلا جملہ نہ پڑھیں۔ آہدا، میں ہتھ جوڑ کے آکھیا، غلط پڑھے؟ فرمایا، صحیح پیا پڑھدیں، تے مینوں رکیندے کیوں؟ علامہ مہدی، تینوں پتہ نہیں، جڈاں دا تیں آکھیا نا برچھی لگی، توں باہر پیا پڑھنا ایں، میں اندروں پیا آنا، اس ویلے دی شبیر دی قبر پھٹ گئی ہے۔ حسین دی قبر چ رت باہر پئی آندی ہے۔ اللہ اکبر۔ مہدی آہدا، ماتم ہی بڑا ہویا۔ آہدا، میں بھی روندا ہویا گھر لگا آیا۔ آہدا، اکھ لگدی پئی آئی، پاسے نالوں وین آیا، رل گئیاں۔ مہدی آہدا، میں سجے کھبے ڈٹھے، کوئی شے نظر نہیں آئی۔ مہدی آہدا، میں پچھیا، کون معظمہ بی بی ہے؟ فرمایا، مہدی، میں حسین دی ماں ہاں۔ اج دے بعد میرے پتر دی قبر تے اکبر دا مصائب نہ پڑھیں۔ توں تے پڑھ کے آ گیا ہیں، دوویں بھین بھرا گل لگے ہوئے۔ اللہ اکبر۔ خدا جاندا ہے دھیاں لیاؤ، جتھوں مجلس سارے ہی ذاکر چھوڑ کے ٹرے، اس تے اگے اک سطر پڑھنی۔ اس واسطے کہ بانی دا پتہ نہیں سال دا پروگرام آئی کہ آخری ویلے میں علی اکبر دا مصائب۔ اکو جملہ پڑھنا ہے، حصہ تسی دے چھوڑیا، جیہڑی اکھ اجے تائیں نہیں رو سکی، مک گئی تمہید۔ رب محمد دی قسم، جیہڑے ویلے خیام چ شبیر لے آیا نا، جتھوں اج دی مجلس ہر ذاکر ختم کیتی، اتھوں اگے دو وین کرن لگا۔ قبلہ صاحب، لے آیا ہے نا خیام دے وچ، کسے بی بی منہ دا ماتم، کسے بی بی پتھراں دا ماتم۔ ہائے جوانی، ہائے جوانی، کوئی آہدی اکبر رولی ویندا۔ خدا جاندے شبیر نے حالت ڈٹھی۔ اک جملہ آکھاں جے سن لیں تاں۔ ہر بی بی اس خیمے دے پاسے دوڑی اے، جیہڑے خیمے چ شبیر اکبر نوں آ کے لٹایا ہا۔ تے ہولے ہولے غریب آہدا، میرے نال بول، میری کمر ٹٹ گئی ہے۔ ہائے ہائے۔ واہ بھائی واہ، میں تے سمجھیا تسی تھکے پئے ہو، تسی کوئی نہیں تھکے۔ واہ واہ، نہ تھکن والی قوم۔ میرے نال بول اکبر، اکبر میری ضعیفی تے ترس کر۔ خدا جاندا ہر بی بی دوڑی۔ جناب فضہ روایت کردن، میری کنڈ دے پچھے علی دی دھی بھی آئی۔ بی بی آہدی پچھوں تے تیز آئی ہے، جڈاں اکبر دے سامنے آئی، اس ویلے میری کنڈ دے پچھے علی دی دھی لکن لگ پئی۔ سادات غیر سادات، میں آکھیا، فضہ آہدی، میں آکھیا اکبر آئے، اجاں بولدا ای، گل کردا اے، کوئی گل کر لے پتر دے نال۔ میری کنڈ دے پچھوں ہولے جے رو کے آہدی، اماں، مینوں ڈس، میرے اکبر دی سراندی کیہڑا ضعیف بیٹھا ہے؟ اس ویلے شبیر آہدا، مینوں سنجان، پتراں مویا حسین میں ہاں۔ بسم اللہ، بھراواں مویا میں ہاں۔ اللہ جاندا ہے بیبیاں دا ماتم۔ شبیر پتر دی لاش چائی۔ علامہ محمد باقر مجلسی لکھے، شبیر پردے داراں نوں ہٹیندا، بیبیاں نہیں ہٹدیاں۔ حسین فرمایا، میں حکم پیا دینا، کوئی بی بی خیمے توں باہر نہ آوے۔ اللہ جاندے اکبر دی لاش چا کے شبیر اک ٹبے دی گیڑ دے نال رکھی اے۔ خدا جاندے نواب کربلا دی شہادت دے بعد انہاں بے غیرتاں نے اعلان کیتے، سر کٹ لؤ تن توں۔ معافی دے چھوڑیا اے سیالکوٹ آلیاں، اکو سطر پڑھنی، 5 یا 6 منٹ میں ہور پڑھنا ہے۔ جتھے میرا پتر جا ملے، اتھے جلدی بیٹھ جاؤ، آخری ویلا ہے۔ ہیں؟ اللہ جاندے سر تن توں جدا کرو۔ قبلہ، جدا ہوندے رہے، اے جدا کردے رہے۔ جیہڑے ویلے کمینے آکھیا نا، علی اکبر دا سر تن توں جدا کرو، دل دکھے تے معافی ڈیویں۔ علی اکبر دا، آہدے شبیر دے یوسف دا سر تن توں جدا کرو۔ بڑا انعام ڈیساں جیہڑا اکبر دا سر تن توں جدا کریسی۔ خدا جاندے دھیاں آلیو، اک ظالم اگے ودھے۔ شمر آہدے، عمر ابن سعد، اے سر اتھے جدا نہ کر۔ آہدا، آکھیں تے ہور پردہ کراں، اے ٹبے دی گیڑ جیہڑی پچھے لے جا۔ آہدا، نہیں۔ پھر کتھے؟ آہدا، میری مندیں؟ آہدا، آکھ۔ آہدا، اگر میرا پروگرام مندیں نا، تینوں پتہ نہیں اے پیو نوں کیڈا پیارا۔ تیری ہائے توں صدقے اس ویلے میں بسم اللہ کراں چا۔ تینوں پتہ نہیں اے پالن والی ماں نوں کیڈا پیارا۔ برقعیاں چ پالیا اے ماں، اینوں برقعیاں چ پالیا ای ماں۔ اتھے نہ جدا کر۔ آہدا، پھر دس۔ آہدا، میری مننا ایں؟ ظلم دی حد تے میں کر چھوڑی۔ دین دا کعبہ میں ڈھایا، دھی منتاں کریندی رہی، میں منی کوئی نہیں۔ بے غیرت آہدا، تینوں کیہڑا پتہ، کس دے پیو کول نو واری آئی ہے، میں تماچیاں نال اٹھائی۔ بسم اللہ کراں، تھکاون دا موڈ نہیں، وین دو ہی کرنے، اللہ زندگی کری۔ میں بسم اللہ کراں۔ آہدا، منتاں کریندی رہی، میرے خنجر چ ہتھ پیندی رہی۔ آہدا، میں حسین بڑا اوکھا کوہیا ہے، دھی سہہ گئی آئی، لیکن جتھے میں آکھاں اگر اتھے جدا کریں، عرش ترٹ ویسی، زمین کمب ویسی۔ سریری لفظاں دے وچ لکھیا ویسی۔ آہدا، او کجھ تے دس کتھے جدا کراں، مینوں جلدی دس۔ جلدی دس معاف کر آئیں۔ آہدا جلدی دس، انہاں دے سر جدا کرن دے بعد میں تازہ شراب منگائی ہوئی اے۔ پتہ نہیں کتھے بیٹھا ایں تے کیہو جیہے مصائب سندا بیٹھا ایں۔ او توں اجے وی مسلمان ایں؟ محمد دے پت، بسم اللہ کرا چا۔ جی سردار، میں بسم اللہ کراں۔ آہدا انہاں دے سر جدا کرن دے بعد اج کربلا چ اک جشن مناونا اے۔ منیں تے بھاویں نہ منیں، مینوں محمد دیاں دھیاں غرق کرن اگر میں غلط آکھاں، سر قلم کرن دے بعد ڈھول وجن لگ پئے نیں۔ قرآن دے 30 پاریاں دی قسم، شراب دے جام چلن لگ پئے نیں، علی دیاں دھیاں دے برقعے لہاون لگ پئے نیں۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا، جھولی پھیلا اس ویلے۔ میں بسم اللہ، تیری جوانی نصیب ہووے۔ او تیری مثلاً دی تے ماتم پیا کرنا، اکبر دا بابا جٹے۔ جی بسم اللہ کرا۔ ایہہ وقتاں دی محتاج ذاکری نہیں، ایہہ ٹائماں دی محتاج نہیں۔ پنن آیا ایں تے سر چا، اک سطر تینوں سناون لگا۔ بے غیرتا، آہدا میری مننا ایں؟ آہدا جلدی دس، اجے جشن مناونا اے۔ آہدا میرا دل اے، اگر میری مننا ایں، اینوں چا لو۔ آہدا کتھے لے چلیے؟ آہدا اوتھے لے چلیے جتھے پالن آلی ماں کھلوتی اے۔ آہدا انہاں دا عباس ٹر گیا، انہاں دا سجاد رہ گیا اے، او بیمار اے۔ آہدا دل کردا اے اکبر دے پالن آلی ماں دی جھولی چ اکبر دا سر رکھیے۔ حوصلہ، حوصلہ جوانو، ایہہ خیرات ای اس ویلے علی دی دھی دی دتی ہوئی۔ بھاویں بسم اللہ کرا، بسم اللہ کرا، جوانی ماڑے تاں امام زمانہ زیادہ، بسم اللہ کرا۔ جی جوانی تیری نصیب ہووے۔ کسے بسم اللہ کرا۔ آہدا جتھے پالن آلی ماں اے، مک گئی مجلس۔ آہدا اوتھے جھولی چ ونج سر جدا کریے۔ آہدا حیا کرو، کتے قیامت نہ آ جائے۔ اوئے بڑے ظلم کر بیٹھے آں سیدو، سنی شیعہ۔ آہدا چل اوتھے لے جا جتھے ماں نوں پتر نظر آوے۔ غلط پڑھا شبیر دا ذاکر نوں آ۔ جیہڑے ویلے اوتھے لے آئے، دروازے توں فضہ دی دید پئی اے۔ ترے واری فضہ آکھے، علی دی دھی، مینوں دسیا توں انج اجڑنا اے۔ آہدی میں وطن توں فوج سڈاواں۔ آہدی انج بے وارث نہ، ماتم جیندے مذہب وچ جائز اے۔ میں بسم اللہ کراں، جوانیاں مانے، جوانیاں مانے، اکبر دا بسم اللہ کراں۔ او میں بسم اللہ، جوانی نصیب ہووے۔ جی لکھ واری آکھاں، بسم اللہ کراں۔ آخری وین ختم۔ جی کسے غم وچ نہ روویں۔ اکبر دا بابا تیری ہائے قبول کرے۔ پڑھیا مضموناں تے اس ویلے اتنی مکان، زہرا دا لال تینوں جھولی بھر کے ٹورے۔ لیکن سطر میں اک پڑھن لگا، اللہ جاندا اے، فضہ منہ تے ماتم کر کے آہدی، مینوں نہ پتہ توں انج اجڑ ونجنا اے۔ نہیں تے ایڈی غریب میں نہ، وطن توں فوج سڈاواں۔ علی دی دھی توں جاننی اے، میں ایڈی بادشاہ زادی، تخت تے میری جتی راج پئی کردی اے۔ میں تیرے ویر دے کسن توں پہلوں ریا صدا کراں۔ بی بی آہدی، اماں کے ہویا؟ فرمایا، دعا منگ دائی مر جائے، جملہ وصول کریں، دعا منگ میں مر جاواں، ڈیکھ تیرے اکبر دا سر تن توں جدا کرن لگے نیں۔ علی دی دھی آہدی، اماں ہولی بول، سکینہ پئی آہدی اے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، جوانی مانے۔ میں بسم اللہ کراں، او مولا سجاد تہاڈا ماتم قبول کرے۔ جی آخری جملہ، حصہ مل گیا، ہر اکھ رو پئی، کسے غم وچ نہ روویں۔ اللہ بادشاہ جاندا اے۔ جیہڑے ویلے جناب سکینہ نیڑے آئے نیں، جیہڑی گل واسطے سیدزادہ گل کردا آیا، جویں ویلے بی بی نیڑے آئے نیں، بی بی آن کے ڈٹھا اے، بی بی پھپھی نوں پچھے، اماں، ایہہ لوگ میرے اکبر دے سجے کھبے کیوں جمع پئے ہوندے نیں؟ بی بی چپ کر گئی۔ او میرے پترو، کے دساں، جیہڑے چھوٹے ماتمی بیٹھے ہو، جیہڑے علی اصغر دے مکانی بیٹھے ہو، مثلاً دے اکبر دے مکانی بیٹھے ہو، اج معجزہ ڈیکھیں رلی ہوئی سین دا۔ اللہ جاندا اے، چپ کیتی آئی اے، اک لعین نے خنجر چایا۔ بی بی آہدی، اماں مینوں پتہ لگ گیا اے، اکبر دا سر تن توں جدا کرن لگے نیں۔ اماں۔ ہاں، میں بددعا کردی ہاں۔ بی بی آہدی، بددعا نہ کریں، تیرے پیو دا بڑا نقصان ہوونا۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا۔ واہ واہ جی، ایہو حق ہے جیہڑے ادا کیتے۔ بسم اللہ کرا۔ لیکن جیہڑی گل واسطے گل کردا آیاں، اللہ جاندا اے دھیاں آلیو، پتر بددعا نہ کریں، تیرے بابے دا بڑا خرچہ ہویا۔ چپ کر کے کھلی رہی۔ شالا پڑھ لاں تے توں سن لیں۔ لعین خنجر چایا اے، بی بی ویہدی رہی اے۔ اللہ جاندا اے، او جوانو، جیہڑے ویلے اکبر دے نیڑے کمینہ خنجر رکھن لگا اے، جناب سکینہ دے منہ چوں تن واری نکلے، چاچا عباس، او چاچا کوئی وس لگدا ای لا، اس توں وڈا مصائب مینوں آندا نہیں۔ جناب فضل ہتھ جوڑ کے آہدن، سردار دی دھی، میرے پیو دا نام نہ چا، تسی نام چیندے ہو، کتوں کٹیا ہویا ہتھ میرے پیو دا اٹھ پوندا اے، کتوں میرے پیو دی لاش تڑپن پئی ویندی اے۔ آہدا بھین بھرا، بسم اللہ کرا، بسم اللہ کرا، جوانیاں مانے۔ او اکبر دا بابا کسے غم وچ نہ روائی۔ ایہو ای حق ہن، بسم اللہ کرا، جیہڑا ادا کیتا ای۔ واہ واہ، حد ہو گئی۔ جیہڑی گل واسطے گل کردا آیاں، خدا جاندا اے، او دھیاں آلیو، مینوں علم نہیں جنازے دا پروگرام ہے یا نہیں۔ جے ہے تے ستر تے لے آوے آئے، نہیں تے وارث ہو گئے جی۔ چلو ٹھیک کیتا نے۔ آہدے نہیں، چلو جنازے والے تہانوں رنگ لاون۔ اللہ جاندا اے دھیاں آلیو، جیہڑی اکھ جن تے نہیں رو سنگی۔ فرمایا، ہن میرے بابے دا نام نہ چاویں، غلط پڑھاں، مینوں حسین غرق کر چھوڑے۔ اس توں وڈی قسم میرے کول کوئی نہیں۔ پھپھیاں غریب دیاں ویہدیاں پئیاں نیں، ماں ویہدی پئی اے، غریب دیاں بہناں ویہدیاں پئیاں نیں۔ اس بے غیرت نے علی اکبر دی گردن تے خنجر رکھیا اے۔ اللہ جاندا اے، پھیرن لگیا اے تے پھیریا نہیں، زمین ہلنا شروع کیتا اے۔ او لعین آہدا، جلدی خنجر چلا، ماتم نہ کریں، ذاکری چھوڑ دیساں۔ او جلدی خنجر چلا، زمین پئی ہلدی آئی۔ آہدا اوتھے کھلو کے آہدا، خنجر چلا، تینوں کیہڑا پتہ اے خنجر تے میں اکبر دی گردن تے رکھنا۔ آہدا جڈاں پھیرن لگنا، دید پوندی تلے اکبر نہیں محمد۔ آہدا خنجر چلا بھاویں زہرا دے پھر جائے، آہدا خنجر چلا بھاویں اکبر۔ میرے مولا، اس مجلس نوں منظور و مقبول فرما۔ میرے مولا، جتنے حاضر غیر حاضر جو نیک مقاصد ہن پورے فرما۔ میرے مولا، جی، اگلی گل نہ سنو جوانو، بہتر ہے۔ بادشاہ حسین دے ماتمیو، اک واری ایتھے کھلونا، تہانوں بی بی the چادر دا واسطہ، اک واری ایتھے کھلونا۔ سن لیسو، مینوں قرآن دے 30 پاریاں دی قسم، اس بے غیرت نے اکبر دا سر چھت تے جدا کر کے اکبر دیاں سوہنیاں زلفاں چ ہتھ پایا۔ او جویں اکبر دا سر چایا، پردے چوں بیبیاں دا وین آیا، واہ محمدا! کوئی بی بی آہدی، ہائے میڈا پردہ، کوئی بی بی آہدی رل گئیاں، کوئی بی بی آہدی ماتم۔